اللہ رب العزت کا شکر ہے کہ اس نے ہمیں یہاں مل بیٹھنا نصیب کیا، اور اپنا اور اپنے پیارے محبوب علیہ الصلاۃ والسلام اور اپنے پیاروں کا ذکر خیر کرنے کی توفیق عطا فرمائی۔ رب کائنات کی بارگاہ میں دعا ہے جب تک ہماری زندگیاں باقی ہیں ہمیں یوں ہی اپنا اور اپنے پیارے محبوب علیہ الصلاۃ والسلام اور اپنے پیاروں کا ذکر خیر کرنے کی توفیق عطا فرمائے، اور ہم سب کا تمام امت مسلمہ کا خاتمہ بالایمان فرمائے۔ حضرت و سامعین، جیسا کہ آپ احباب بخوبی جانتے ہو کہ کل گنج بخش فیض عالم مظہر نور خدا جڑے سمجھے ہو وہ ثبوت بھی دیو نا کہ سمجھ گئے ہو دسا۔ ہاں، گنج بخش فیض عالم مظہر نور خدا، ناکساں را پیر کامل، ناکساں را پیر کامل، کاملاں را رہنما۔ یہ شعر پڑھ کے اور سن کے بھی کچھ لوگ پریشان ہو جاندے ہیں، جبکہ قرآن مجید فرقان حمید نو اگر اساں محبت بھری نظر دے نال دیکھ کے دل دے اندر محبت دی شمع روشن کر کے پڑھیے تے اے شعر قرآن دے عین مطابق ہے۔ اور آج کوشش کریں گے کہ قرآن مجید فرقان حمید تو ہی ایسا ولایت کہندے کنوں نے، ولی ہوندا کون ہے، اس نو سمجھن دی کوشش کریں گے، ٹھیک ہے جی۔ قرآن مجید کوشش کریں گے کہ ادھر ادھر نہ جائیے، ٹائم بھی ساڑھے کول مختصر ہے، توجہ کرو گے تو انشاءاللہ تانوں مسئلے دی سمجھ آئے گی۔ گنج بخش فیض عالم مظہر نور خدا، اے او بندہ لکھ کے گیا کہ جس بندے نے اللہ دے ولی دے کولوں فیض حاصل کیتا۔ قرآن مجید فرقان حمید اللہ رب العزت ارشاد فرماندہ ہے سورہ البقرہ، ان اللہ لا یستحیی ان یضرب مثلا ما بعودۃ فما فوقها۔ اللہ پاک نے فرمایا کہ بے شک اللہ حیا نہیں فرماندہ کہ او کسی مچھر دی مثال دے، اللہ اس گل تو حیا نہیں فرماندہ۔ اعتراض ہمیشہ او بندہ کرے گا کہ جس بندے نے اللہ دے ولیاں نو پہچانیا نہیں، یہ گل ہمیشہ یاد رکھنا۔ اعتراض ہمیشہ اس ذہن دے اندر آئے گا کہ جس ذہن دے اندر اللہ دے ولیاں دا مقام معلوم نہیں۔ اندازہ کرنا، اللہ پاک فرماندہ ہے کہ اللہ حیا نہیں فرماندہ کہ ایک مچھر دی مثال دے، فما فوقہا، یا اس تو بھی کم تر چیز دی مثال دے، اللہ اس گل تو حیا نہیں فرماندہ۔ اس کر کے کہ اللہ رب العزت نے مکڑی دی مثال دیتی، مکھی دی مثال دیتی، مچھر دی مثال دیتی، تے جڑے اس وقت دے بے ایمان لوگ سن انہاں نو اللہ دیاں مثالاں سمجھ نہیں آئیاں۔ توجہ کرنا، انہاں نو اس وقت دے جڑے بے ایمان سن انہاں نو اللہ دیاں دتیاں ہویاں مثالاں سمجھ نہیں آئیاں، تے جنہاں نو اللہ دیاں دتیاں ہویاں مثالاں سمجھ نہیں آندیاں انہاں نو اللہ دے دتے ہوئے ولی کیویں سمجھ آ جان گے؟ سمجھ آ گئی گل دی ہے نہیں؟ مثالاں دی جدوں انہاں نو سمجھ نہیں آئی انہاں نے اعتراض کر دیتا، انہاں کہا کہ اللہ دی شان کتھے تے اللہ مکھیاں دی مثالاں پیا دیندا۔
مچھراں دی مثالاں دیندا ہے، مکڑیاں دی مثالاں دیندا ہے۔ اللہ پاک نے فرمایا ان اللہ لا یستحیی ان یضرب مثلا ما بعودۃ فما فوقها، فرمایا اللہ حیا نہیں فرماندا کہ پاویں مکھی دی مثال دے تے پاویں مکڑی دی مثال دے تے پاویں کسی مکھی دی مثال دے، مچھر دی مثال دے، اللہ اس گل تو حیا نہیں فرماندا، او علی کل شیء قدیر ہے۔ آگے کی فرمایا فَأَمَّا الَّذِينَ آمَنُوا فَيَعْلَمُونَ أَنَّهُ الْحَقُّ مِنْ رَبِّهِمْ وَأَمَّا الَّذِينَ كَفَرُوا فَيَقُولُونَ مَاذَا أَرَادَ اللَّهُ بِهَذَا مَثَلًا، جڑے ایمان والے سن انہوں نے جان لیا کہ انہاں مثالاں دے اندر حق موجود ہے، تے جڑے بے ایمان سن کفروا، جڑے کافر سن فَيَقُولُونَ مَاذَا أَرَادَ اللَّهُ بِهَذَا مَثَلًا، انہوں نے آکھیا کہ اللہ دا کی ارادہ ہے، یہ مثالاں جڑیاں اللہ نے دتیاں انہاں مثالاں دین تو اللہ دا ارادہ کی ہے، اعتراض کر چھڈیا انہوں نے، یعنی کہ تساں سمجھ دے آؤ اس گل نو، ایک مثال سمجھ سے نہیں آئی انہوں دے تے انہوں نے اللہ دی مثال تے اعتراض کر دیتا، تے جس گل دی سمجھ نہ ہوئے نا بندہ اعتراض ہو دیتے کر دیں۔ اللہ دے ولیاں دے اگر آج اعتراض ہو رہے ہیں یہ مطلب نہیں ہے کہ اللہ دے ولیاں نو اللہ نے شانہ نہیں دیتیاں، بلکہ اعتراض کرنے والے او نے جڑے اللہ دے ولیاں دی ولایت نو سمجھ نہیں سکے۔ سمجھ آ رہی ہے یہ موٹی گل ہے، کوئی آسان گل ہے یا نہیں؟ ہاں اچھا، اعتراض کر رہے ہیں وَأَمَّا الَّذِينَ كَفَرُوا فَيَقُولُونَ مَاذَا أَرَادَ اللَّهُ بِهَذَا مَثَلًا، کافرہ نے آکھیا کہ یہ مثال دین دے اندر اللہ دا ارادہ کی ہے۔ اللہ پاک بلا کی فرماندہ ہے یضل بہ کثیرا ویہدی بہ کثیرا، اللہ تعالیٰ نے فرمایا ایدی وجہ تو میں بہت سارے انو گمراہ بھی کر چھڑنا تے بہت سارے انو ہدایت بھی دے چھڑنا۔ ایک ہی ہے، مثال کتھے آئیے؟ قرآن چاہیے نا، مثال تے قرآن چاہیے نا۔ آج لوگ کہندے نے قرآن گمراہ بھی کر دے، قرآن گمراہ بھی کر دے، میں کہا اسی تے نہیں کہندے، ایک قرآن کہندے، ایک قرآن کو لوگ پوچھو، قرآن فرماندہ یضل بہ کثیرا ویہدی بہ کثیرا، فرمایا کہ بہت سارے لوگ ایسے نے کہ جڑے قرآن پڑھ کے گمراہ ہو جاندے نے، اور بہت سارے ایسے نے جڑے قرآن پڑھ کے ہدایت پا جاندے ہیں۔ دیکھو نا مثال آئی ہے قرآن دے اندر، مکڑی دی مثال آئی ہے قرآن دے اندر، مچھر دی مثال آئی ہے قرآن دے اندر، مکھی دی مثال آئی ہے قرآن دے اندر۔ لوگوں نے جدو اللہ دی وحی نو پڑھیا تے انہوں نے سمجھ نہ آئی، انہوں نے اللہ دی ذات تے اعتراض کر دیتا کہ اللہ نے مثالاں کیوں دیتیاں، ایک کیوں کہہ کے قرآن فرماندہ ہی بندے گمراہ ہو گئے، کیوں کہہ کے بندے گمراہ ہو گئے، کیوں؟ اس کر کے کہ یہ ہے رب دا پاک کلام، تے اس دے اندر شک کرنے والا بندہ ہو جاتا ہے بے ایمان۔ انہاں کہ کیوں؟ اللہ تعالیٰ نے فرمایا تو انہوں کیوں نظر آندہ ہے نا یضل بہ کثیرا، تو ساں گمراہ ہو چکے۔ تے جن آکھیا کہ اللہ دا پاک کلام حق کے سچ ہے، اللہ احکم الحاکمین ہے، اللہ حکمت علیہ، تو فرمایا اے لوگ جڑے کیوں دے کلو بچ گئے، فرمایا یہدی بہ کثیرا، اے ہوئی دے لوگ ہونے کہ جڑے ہدایت والے ہیں۔ گل دی سمجھ آئی یا نہیں آئی کچھ؟ ہاں، ایک قرآن ہدایت دیندہ ہے، لیکن گمراہ کی نہ کرتا ہے۔ یہ اگے سنو، فرمایا کہ جڑے گمراہ ہو گئے نا، یاد رکھو وما یضل بہ الا الفاسقین، فرمایا اللہ سب نو گمراہ نہیں کرتا، اللہ گمراہ انہوں ہی کرتا ہے جڑا بندہ فاسق ہوتا ہے، جڑا بندہ فاسق ہے انہوں ایک قرآن گمراہ کر دیتا ہے۔ وما یضل بہ الا الفاسقین، فرمایا قرآن گمراہ کر دے گا انہوں لوگوں کہ جڑے فاسق نے۔ انہیں فاسق کون نے؟ یہ بھی تو لبنا پینا ہے نا، فاسق کون ہے؟ اس تو اگلی آیت
اللہ پاک فرماندا ہے اگر تسا فاسق لبنا چاہتے ہو نا، فاسق بندے دی نشانی کی ہے؟ او فاسق لوگ کہ جنہوں اللہ نے گمراہ کر دیتا. اے فاسق لوگ ہیں نا کون؟ فرمایا الذین ینقضون عہد اللہ من بعد میثاقہ. فاسق بندے وہ نے جنہوں نے وعدہ کرن تو بعد اللہ دا وعدہ توڑ دیتا. ایک قرآن دیاں گلاں نے تھوڑی دیر بعد چو سمجھ آندیاں نے. دوڑا مائیا ہوئے نا کوئی واقعہ ہوئے تے وہ جلدی سمجھ آ جاندے. ਭਾਵੇਂ ਝੂਠਾ ਹੀ ਹੋਵੇ ਨਾ ਤੇ ਲੇਕਿਨ ਸਾਡੀ ਆਵਾਮ ਜਿੱਥੇ ਪੈ ਗਈ ਹੈ ਨਾ ਹੁਣ ਜਿਹੜੀ ਇਹਨਾਂ ਨੂੰ ਆਦਤ ਪੈ ਗਈ ਹੈ ਝੂਠਾ ਵਾਕਿਆ ਵੀ ਅਗਰ ਕੋਈ ਬਿਆਨ ਕਰੇਗਾ ਨਾ ਤੇ ਸਾਡੀ ਆਵਾਮ ਕਹਿੰਦੀ ਹੈ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਵਾਹ ਵਾਹ. ਲੇਕਿਨ ਇਹ ਕੁਰਾਨ ਹੈ ਠੀਕ ਹੈ ਤੁਹਾਡੇ ਤੇ ਵੀ ਮੈਨੂੰ ਕੋਈ ਇਤਰਾਜ਼ ਨਹੀਂ ਹੈ. ਕੁਰਾਨ ਥੋੜਾ ਜਿਹਾ ਲੇਟ ਸਮਝ ਆਉਂਦਾ ਹੈ. ਉਸ ਦੀ ਵਜ੍ਹਾ ਕੀ ਹੈ ਕਿ ਕੁਰਾਨ ਦੇ ਨਾਲ ਤਾਲੁਕ ਜੋ ਨਹੀਂ ਹੈ ਸਾਡਾ. اللہ پاک نے فرمایا ان تو سب فاسق لوگ سمجھنا چاہتے ہو کہ فاسق کون ہے؟ الذین ینقضون عہد اللہ من بعد میثاقہ. فرمایا فاسق بندے ہونے جنہاں نے اللہ دے نال وعدہ کرن تو بعد اللہ دے وعدے نو توڑ دیتا. ہن وعدہ کی سی اللہ دا؟ اگے قرآن فرما رہے وَيَقْتَعُونَ مَا أَمَرَ اللَّهُ بِهِ. فرمایا اللہ نے وعدہ ہی نقل ہوئے لیا سی کہ اپنے وڈیاں نو پہچاننا ہے کہ انہاں دے نال تعلق رکھنا ہے. کی وعدہ سی؟ وڈیاں نو پہچاننا ہے، اپنے وڈیاں نو پہچاننا ہے تے انہاں دے نال تعلق رکھنا ہے. کی رکھنا ہے؟ تعلق رکھنا ہے. وَيَقْتَعُونَ مَا أَمَرَ اللَّهُ بِهِ. فرمایا اللہ نے جس کم دا انہوں نے حکم دیتا سی اس کم نو انہوں نے چھڑ دیتا. مفسرین فرمان دینے کیڑا کم سی کہ جس کم دا اللہ نے انہوں نے حکم دیتا؟ فرمایا پہلا کم اے سی اپنے وڈیاں نو پہچاننا ہے تے انہاں دے نال تعلق رکھنا ہے. اس دے اندر گل بہت بڑی ہے لیکن میں کراں تھی میں شاید اگر تساں اجے تیار نہیں ہو میرے اس گل سنن واسطے. ہاں ایک بندہ تیار ہے. اچھا سارے ہی تیار ہو. تیار ہوئے بھوک لگے تو بندہ کھانا دینا چاہیے نا بندے نو. تو جی بھوک ہی نہ ہوئے تو پھر کی ہوتا ہے؟ کھانا کھاؤ گے تو پھر آزما خراب ہو جاندے. ٹھیک ہے نا سی؟ تو جملہ بھی ادو دے دے، سبق بھی ادو دے دے، نتیجہ بھی ادو کٹ کے دے دے جس وقت اگلے بندے تیار ہون. اللہ نے فرمایا وَيَقْتَعُونَ مَا أَمَرَ اللَّهُ بِهِ. فرمایا انہوں نے اس گل نو چھڑ دیتا کہ جس گل دا حکم اللہ نے انہوں نے دیتا سی. مفسرین فرمان دے نے کہ پہلا حکم جڑا اللہ نے انہوں نے دیتا سی وہ اے سی کہ اپنے وڈیاں نو پہچاننا ہے تے انہاں دے نال تعلق رکھنا ہے. اپنے وڈیاں نو پہچاننا ہے، اپنے وڈیاں نو پہچاننا ہے تے انہاں دے نال تعلق رکھنا ہے. انہاں اپنے وڈیاں نو پہچانیا نہیں تے تعلق نہیں رکھیا. قرآن کی فرماندا ہے یدل بہی کثیرا. ایک گمراہ ہو گئے ہیں جڑے اپنے وڈیاں نو نہیں پہچان سکے وہ گمراہ ہو گئے ہیں. اے ہوئی لوگ اللہ فرماندا ہے فاسق نے. کیڑے لوگ فاسق نے؟ جنہاں اپنے وڈیاں نو نہیں پہچانیا، جنہاں اپنے وڈیاں دے نال تعلق نہیں رکھیا. اللہ فرماندا ہے او لوگ فاسق نے. تے مینوں دسو جنہاں نو رب نے وڈا کیتا ہے. اجے سمجھے نہیں ہو تو گل اوے جنہاں نو رب نے وڈا کیتا ہے تے جڑے بندے انہاں نو نہیں پہچانے اج تک مینوں دسو او تعلق کیویں رکھن گے؟ تے جدوں تعلق نہیں رکھن گے تے مینوں دسو ہدایت کیویں پان گے؟ اے وڈے کون نے؟ انہاں دے وڈے کون سن؟ انہاں دے وڈے مامے چاچے تائے اے وڈے لوگ نے انہاں دے. لیکن ساڈے وڈے کون نے؟ داتا علی حجویری. ساڈے وڈے کون نے؟ بابا فرید الدین. ساڈے وڈے کون نے؟ غوث جلی. ساڈے وڈے کون نے؟ ہند الولی. فرمایا تواڈے وڈے نے تے رب دا یہ حکم ہے کہ تسا اپنے وڈیاں نو پہچاننا بھی ہے انہاں دے نال تعلق بھی رکھنا ہے. فرمایا جڑا تواڈے جو اپنے وڈیاں نو پہچان گیا تعلق رکھ گیا فرمایا سمجھ لو تسا ہدایت دے ہو. گل دی سمجھ آئی یا نہیں ہے؟
نہیں تھوڑی سمجھ آئیے تاں کی بولے اے میں اگے کوئی کتاب نہیں اردو دی کھولی ہے قرآن پاک ہے میں تو بڑی بڑی آکھیا کہ قرآن دے نال تعلق تے رکھو قرآن نے شروع تو اعلان فرما دیتا ہدل للمتقین قرآن فرماتا میں ہدایت دینا لیکن کنہوں جڑے متقی ہوں متقی کون ہوندا جڑا پرہیزگار ہوئے تے پرہیزگار کون ہوندا جڑا اللہ دے ولیاں نوں بھونکن تو پرہیز کرے جڑا اللہ دے پیاریاں نوں بھونکن تو پرہیز کرے او ہوندا متقی تے فرمایا جدوں ایہو جہا بندہ قرآن پڑھدا ہے نا تے پھر ایک ایک لفظ قرآن دا اونوں ہدایت دیندا ہے اس گل دی سمجھ آئی تانوں قرآن نے فرمایا میں اساں آکھیا اپنے وڈیاں دے نال تعلق رکھو انہوں نے تعلق نہیں رکھیا انہوں نے اپنے وڈیاں نوں پہچانیا نہیں قرآن فرماتا ہے گمراہ تے جے وہ اپنے وڈیاں نوں پہچان کے گمراہ ہو گئے تے اج دے دور چ بھی سانوں بہت پریشان نہیں ہونا چاہیے کہ داتا حضور دے رستے کیوں نہیں جاندے کیوں انہوں نے پہچانے ہی نہیں تو قرآن فرماتا ہے جڑے پہچان گئے وہ ہدایت پا گئے وہ کی کر گئے ہدایت پا گئے چلو میں شارٹ کٹ کرنا ساڈے ہاں ولی کون ہوندے ولی کون ہوندے اج ایک نویں گل دساں تواڈے واسطے نویں ساڈے واسطے تے نہیں تواڈے واسطے نویں دساں میں تانوں بڑی باری آکھیا جدوں تسی چپ بہندے ہو نا تے پھر میرے کول گل کوئی نہیں ہوندی یہ قرآن دیاں گلاں نے ایویں چپ کر کے تسی سن لو گے تے کی فائدہ پھر ولی کس نوں کہندے نے اس قرآن دے کول اج اساں پوچھنا ہے اس قرآن دے کول پوچھنا ہے کہ تیری نظر چ ولی کون ہے اج دے اٹ پٹو تے تھلو پیر نکل آندا ہے ٹھیک ہے جی جویں پنیری لائی ہوندی ہے نا انک ولی انک پیر جم گئے پتہ نہیں کتھوں کتھوں آ گئے ٹھیک ہے لیکن ولی کہندے کنوں نا حقیقت چ ولی ہوندا کون ہے یار یہ قرآن سانوں دسے گا یہ میری طرف ذرا توجہ کرنا ولی بلا کون ہوندا ہے ولی وہ ہوندا ہے اکھ چکے تے عرش تے پہنچے تے جے اکھ نیویں کرے تے غیب جان لوے تے جے انج دیکھے تے ماضی دیاں ساریاں گلاں دیکھ لوے ہلکا بولے انج دیکھے تے ماضی دیاں ساریاں گلاں دیکھ لوے تے جے انج دیکھے تے حال دیکھ لوے حال دیکھ لوے ٹھیک ہے تے جے انج دیکھے تے مستقبل آنے والا وقت دیکھ لوے تساں کی سمجھ رہو میں ایویں گل کر چھڈی اساں تے پوچھنا قرآن گلو تے دلیل میں تانوں قرآن تو دینی ہے تے میں تانوں کی آکھیا ولی کون ہوندا ہے جڑا انج دیکھے تے عرش دے تے جڑیاں نا لکھیاں ہوئیاں چیزاں لو قلم تے تے جڑیاں چیزاں لکھیاں نے اے ولی اس نوں پڑھ لیندا ہے تے جے انج تھلے دیکھے تے غیب جان لیندا ہے تے جے پیچھے دیکھے تے ماضی پڑھ لیندا ہے تے جے انج کھلو کے دیکھے تے حال دے اندر جو کچھ ہو رہا ہے سب کچھ جان لیندا ہے تے جے آ کے سامنے کرے تے آنے والا زمانہ بھی دیکھ لیندا ہے اے ہے ولی اے کون ہے اے شان ہے ولی دی ہن دلیل دیواں تانوں جڑے بولے نے وہ بیٹھے رہو جڑے نہیں بولے چلے جاؤ باہر اچھا تو سب چپ کر کے سننا لالے چلو توجہ کرو یہ گلاں ہوندیاں تانوں ایکٹیو کرن واسطے قرآن مجید فرقان حمید سورہ الکہف کڈیو 16واں پارا کڈنا ہودا تے 16ویں پاری دی نا اندر ایتھوں سمجھ لو تساں کہ 81 نمبر تو لے کے تے نہیں 71 نمبر تو لے کے تے 81 نمبر تک پڑھنا ہے تساں ہن میں تانوں مختصر پڑھ کے دسنا ٹائم ساڈا مک جانا ہے اللہ پاک قرآن پاک ارشاد فرما رہا ہے سورہ الکہف دے اندر اللہ پاک فرماندا ہے فانطلقا پھر وہ دونوں چلے فانطلقا پھر وہ دونوں چلے فانطلقا پھر وہ دونوں چلے
فَانْطَلَقَا پھر وہ دونوں چلے. تسی نہیں جنی دے تک بولنا نا فَانْطَلَقَا پھر وہ دونوں چلے. تسی بولو بھویں نہ بولو وہ دونوں چلے. فَانْطَلَقَا پھر وہ دونوں چلے. فَانْطَلَقَا پھر وہ دونوں چلے. جب وہ دونوں چلے نا تو راستے میں آ گئی ایک دیوار. ایک آبادی آئی. آبادی کے اندر ایک دیوار تھی. دیوار کا ذکر بعد میں ہے. آبادی جب آ گئی نا تو فَانْطَلَقَا پر جب وہ دونوں چلے تو ہوا کیا؟ جب وہ دونوں چلے اب میں یہاں سے لیتا ہوں. فَانْطَلَقَا حَتَّى إِذَا لَقِيَا غُلَامًا فَقَتَلَهُ قَالَ أَقَتَلْتَ نَفْسًا زَكِيَّةً بِغَيْرِ نَفْسٍ لَقَدْ جِئْتَ شَيْئًا نُكْرًا. تھوڑا جا کے چھٹ کے اللہ پاک فرماندہ ہے کہ وَأَمَّا الْغُلَامُ فَكَانَ أَبَوَاهُ مُؤْمِنَيْنِ فَخَشِينَا أَن يُرْهِقَهُمَا. اس تو بھی اگر اگلی آیت پڑھیے 82 نمبر آیت سورہ الکہف دی 82 نمبر آیت. اللہ پاک فرماندہ ہے وَأَمَّا الْجِدَارُ فَكَانَ لِغُلَامَيْنِ يَتِيمَيْنِ فِي الْمَدِينَةِ. اگر تو انہوں ترجمہ کر کے نہیں سنایا لیکن قرآن پڑھ کے سنایا ہے تو سب سبحان اللہ کہہ سکتے ہو. وَأَمَّا الْجِدَارُ فَكَانَ لِغُلَامَيْنِ يَتِيمَيْنِ فِي الْمَدِينَةِ. جب وہ دونوں چلے تو ایک بستی میں پہنچے. جب اس بستی میں پہنچے تو جو اللہ کا ولی تھا اس نے کہا اللہ کے نبی کو. اللہ کے ولی نے بولا اللہ کے نبی کو فَكَانَ لِغُلَامَيْنِ يَتِيمَيْنِ فِي الْمَدِينَةِ. انہوں نے کہا کہ دو نے تے یتیم نے. دو نے تے یتیم نے تے فی المدینہ ایسے ہی شہر چنے. چلے کتھوں چلے تے ایک بستی چاہے آگے کی کہندے اللہ دا ولی جڑا سی وہ کہندے کہ فَكَانَ لِغُلَامَيْنِ يَتِيمَيْنِ فِي الْمَدِينَةِ. دو نے تے پرا نے تے دونوں یتیم نے تے رہندے بھی ایسے بستی چ نے. ایک یہ حال زمانے کندے ہندے نے ماضی حال مستقبل تے میں جدو دعویٰ کی تیز میں اس دلیل دینی ہے دونوں. انہیں کہا دو بھائی نے دونوں یتیم نے تے رہندے بھی ایسے بستی چ نے. اے حال اے حال تے وَأَمَّا الْجِدَارُ ایک دیوار گر گئی. انہوں نے اس دیوار نو جدو چن دیتا اس دیوار نو جدو کھڑیا کر دیتا. دوسرے نے پوچھا کہ اے دیوار کیوں کھڑیا کیتی ہے تسا؟ انہاں کہا کہ اس کر کے کہ کانت تحتہ کنز لہما. انہوں اللہ دے ولی نے جدو انج دیکھے نا دیوار دے نیچے انہاں کہا کانت تحتہ کنز لہما. اس دیوار دے تھلے سونا ہے مال ہے زیورات ہے کنز ہے خزانہ ہے اس دیوار دے تھلے. سبحان اللہ. تسی سمجھے نہیں ہو گل نو. اس دیوار دے تھلے دیوار دے بھی ہے نا یہ دے تھلے کی ہے تانوں پتہ ہے؟ اللہ دے ولی کہہ رہے کان تحتہ کنز لہما اس دے تھلے خزانہ ہے. یہ جڑا تھلے دیکھے ولی نے نظر تھلے پائی غیب آ گیا. کانت تحتہ کنز لہما تحتہ اس دے تھلے خزانہ ہے. میں دعویٰ جڑا کیتا سی کہ تھلے نظر پائے تے غیب دیکھ لیندے. اور اے میرے سامنے قرآن ہے تے اے تواڈے سامنے بھی قرآن ہے. کانت تحتہ کنز لہما کہندے نے کہ اس دیوار دے تھلے خزانہ ہے تے خزانہ ہے انہاں دونوں بچیاں دا. اچھا جی یہ دیوار نو تسا چنیا کیوں ہے؟ کہندے نے کہ وَكَانَ أَبُوهُمَا صَالِحًا. انہاں دے جڑا باپ سی نا او اللہ دا ولی سی.
انج پیچھے مڑ کے جدے دیکھے نا پیچھے مڑ کے مفسرین لکھ دے نے نہ جو دا ابا ولی سی نہ دا دادا ولی سی نہ دا لگڑ دادا ولی سی 9ویں 10ویں پشت دے اندر ایک بندہ سی جڑا اللہ دا ولی سی یعنی اس اللہ دے ولی نے جدو انج مڑ کے ماضی دیکھے ہیں نا تے عالمی ارواح دے اندر 9ویں پشت دے اندر جا کے انہیں نظر پا گیا کیا ایک بندہ ایسا ہے جڑا ہی نا جو اللہ دا ولی سی تے اللہ دے ولی نے پیچھے مڑ کے ماضی دیکھ لیا یا نہیں دیکھا یا نہیں ماضی دیکھ لیا انہوں نے کہا وَقَانَ أَبُوهُمَا صَالِحًا انہاں جو ایک بزرگ ایسا سی جیڑا اللہ دا ولی سی تے اللہ نے اس دی ولایت دے صدقے اس دی برکت دے صدقے انہاں بچیاں دے واسطے اس خزانے نو محفوظ کر چھڑے آئے غلطی سمجھ آگئی یا نہیں آئی پھر ہویا کی او جڑا انہوں نے بچہ مارے ہے نا قال اقتلت نفسا زکیتا بغیر نفس انہوں نے ایک بچہ لبیا تے انہوں نے نا اس اللہ دے ولی نے بچے نو مار چھڑیا قتل کر دیتا موسیٰ علیہ السلام فرماندے نے کہ تُساں اس نو کیوں قتل کیتا ہے کیوں قتل کیتا ہے انہوں نے کی جواب دیتا انہوں نے کہا کہ این یبلغا اشدہما واستخرجا کنزہما فرماندے نے کہ میں اس بچے نو اس کر کے ماریا وَأَمَّا الْغُلَامُ فَقَانَ أَبَوَاهُ مُؤْمِنَيْنِ فَخَشِينَا أَن يُرْهِقَهُمَا طُغْيَانًا وَكُفْرًا میں اس بچے نو اس کر کے ماریا ہے کہ اے دے ماں پیو ہیں مسلمان اے ہے کافر اگے جا کے انہیں اپنے ماں پیو نو کر دینا سی کافر بچہ ہی چھوٹا انہاں مار دیتا انہاں کہ کیوں ماریا کہندے نے وَأَمَّا الْغُلَامُ فَكَانَ أَبَوَاهُ مُؤْمِنَيْنِ ادھے دونوں جڑے ماں پیو ہیں او ہیں مومن تے منو ڈر سی انہیں وڈے ہو کہ اپنے ماں پیو نو بنا دینا سی کافر بنا دینا سی نہیں سمجھے نہیں ہے میری گل میں جس وہی بنا دینا سی بچہ اجے نکے کہندے نے وَأَمَّا الْغُلَامُ فَكَانَ أَبَوَاهُ مُؤْمِنَيْنِ فَخَشِينَا أَن يُرْهِقَهُمَا طُغْيَانًا وَكُفْرًا مینوں ڈر پیا انہیں آن والے وقت جے انہاں نو کافر کر چھڈنا سی یہ آن والے زمانے دی خبر دے چھڈی یا نہیں اچھا انہاں آکھیا مارے کیوں انہاں آکھیا انہاں دی قسمت دے اندر سی اوتے لکھیا سی انہاں دی قسمت لکھیا سی انہاں نے بننا ہے کافر تے میں انہاں دا پتر مار کے انہاں دی قسمت بدل کے انہاں نو مسلمان بنا چھڑیا ہے غلطی سمجھ آئی نہیں آئی مینوں نہیں لگتا سمجھ آئیے تو انہوں ہاتھ چکو ہوں کنو کنو سمجھ آئے گا اچھا اللہ دا ولی کون ہوندے جڑا انج کرے تے ماضی دیکھ لے اور ایک قرآن گواہ ہے جڑا انج کرے تے قسمت کی لکھیا ہے وہ بھی دیکھ لے تے جے چاہے تے اللہ دے حکم دے نال تقدیر بھی بدل دے ایک قرآن گواہ ہے جڑا انج دیکھے تے غیب بھی دیکھ لے اے ہوندے اللہ دے ولی تے جڑا انج دیکھے تے حال بھی دیکھ لے تے جڑا انج نظر دوڑائے تے آنے والے وقت بھی دیکھ لیندا ہے اے ہے اللہ دا ولی اور اس دی پہچان سانو قرآن نے کروائی غلطی سمجھ آئی یا نہیں آئی ہاں اس کر کے اساں اللہ دے پیاریاں دے نال محبت کرنے سانو پتہ ہے اللہ نے انہاں نو طاقتاں دتیاں نے اللہ نے انہاں نو طاقتاں عطا کیتیاں نے اے جدو چان جس دی چان اللہ دی رحمت دے نال قسمت بدل دیندے نے سمجھ آ گئی گل دی ہن کہندے نے جی او تے قبر چ چلے گئے نے کی کہندے نے او تے قبر چ چلے گئے نے او تے بھائی قبر چ چلے گئے نے میں کہا چلو قبر چ چلے گئے نے تے پھر کی ہویا قرآن کی فرماندا ہے دساں تانوں یا ٹائم مک گیا بس کریے اچھا یدل بہ کثیرا و یہدی بہ کثیرا وما یدل بہ الا الفاسقین الذین ینقضون عہد اللہ من بعد میثاقہ ویقطعون ما امر اللہ بہ ان یوصل ویفسدون فی الارض اولئک هم
दसना जरा आगे पढ़ना। हुमुल खासिरून आगे की है, पढ़ो ना यार अगे, मैं तुहानू आयत कढ़ के दसना चाह रहा सी जरा। वकैफ तकफुरून बिल्लाहि व कुंतुम, हाँ, अमवातन फअहयाकुम, वकैफ तकफुरून बिल्लाहि व कुंतुम, अल्लाह फरमांदा कि तुसीं किवें काफिर हो सकदे हो, व कुंतुम अमवातन, तुसीं मुर्दे सो, फअहयाकुम, फिर अल्लाह ने तुहानू जिंदा कीता। कैफ तकफुरून बिल्लाहि व कुंतुम अमवातन फअहयाकुम, सारे उत्ते चले जाओ। उत्ते चले जाओ, उत्ते हाँ, ऊपर बहुत जगह है, अल्लाह के हुक्म नाल उत्ते चले जाओ सारे। आओ जेडे बाद चो आंदे हो, तुहानू चाहिए तुसीं उत्ते ही चले जाओ, टाइम नाल नहीं आंदे हो तुसीं। चलो बस ठीक है फिर, हाँ टाइम हो गया, चले गए ऊपर। चलो ये भी सुन लो फिर, कहते जी कबरां च चले गए ने तो हुण तुसीं क्यों जांदे हो। एक बंदे ने मैनूं ना पिछले दिन बकवास की, उन्हें आख्या कि तुसीं क्यों जांदे हो, ਉਹ ਬੁੱਤਾਂ ਦੇ ਨਾਂ ਤੇ ਉਹ ਕਹਿੰਦੇ ਨੇ ਜੀ ਉਹ ਜਿਹੜੇ ਉਹ ਬੁੱਤਾਂ ਦੀ ਪੂਜਾ ਕਰਦੇ ਸਨ ਤੇ ਉਹ ਖੜੇ ਬੁੱਤਾਂ ਦੀ ਕਰਦੇ ਸੀ ਤੇ ਤੁਸੀਂ ਲੰਮੇ ਪਏ ਬੁੱਤਾਂ ਦੀ ਕਰਦੇ ਹੋ। ਮੈਂ ਕਿਹਾ ਹੋਰ ਤਾਂ ਮੈਂ ਕੁਝ ਨਹੀਂ ਕਹਿ ਸਕਦਾ, ਤੇਰੇ ਤੇ ਦੋਰੇ। ਇਸ ਕਰਕੇ ਕਿ ਤੈਨੂੰ ਕੁਰਾਨ ਦੇ ਨਾਲ ਨਿਸਬਤ ਨਹੀਂ ਹੈ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਫਰਮਾਂਦਾ ਹੈ ਸੁම්ਮਾ ਯੁਮੀਤੁकुम ਸੁम्मा युहयीकुम, अल्लाह पाक फरमाते पहले तुसा मुर्दे सो, फिर अल्लाह ने तुहानू जिंदा किया, फिर अल्लाह तुहानू मारेगा तो फिर अल्लाह तुहानू जिंदा करेगा। तवज्जो नहीं कर रहे हो? देख लो पहले केड़े केड़े उत्ते जाते हैं, फिर मैं गल करना। देखो जरा गल करने वाली मैं थोड़े सामने कुरान खोल के बैठा तो तुम पिछे देख रहे हो यार, कमाल हो गया। इंज थोड़ी होंगे। मैं उर्दू की किताब खोली, एक ही है, बोलो ना, कुरान है ना, तो मैं कुरान की आयत पढ़ के सुना रहा ना। हाँ, कोई उर्दू दी कहानियां तो नहीं सुना रहा तुहानू, तो फिर पिछे मुड़ के क्यों देखते हो? तवज्जो करो। अल्लाह पाक फरमांदा है कि वकैफ तकफुरून बिल्लाहि व कुंतुम अमवातन, तुसी पहले मुर्दे सो, सुम्मा युहयीकुम, ठीक है, फिर अल्लाह ने तुहानू जिंदगी दी। ये हुण जिहड़ा असां जिंदे हैं ना, ये जिंदगी अल्लाह ने दी। अल्लाह पाक फरमांदा है सुम्मा युमीतुकुम, अल्लाह फिर तुहानू मौत देवेगा, सुम्मा युहयीकुम, फिर तुहानू जिंदा करेगा। ये जिंदगी जी रहे हैं ना, जो सावा मुक जानी है तो कित्थे जाना है? ऐसा बोलो ना, कबर से जाना है ना। अल्लाह फरमाता है जो तुम कबर से जाना है ना, सुम्मा युहयीकुम, ऐसा तुहानू फिर जिंदगी दे देनी। असी तुहानू फिर जिंदगी दे देनी। सुम्मा इलैहि तुरजाऊन, फिर जो क्यामत आली है ना, तो फिर तुहानू उठो उठा के दसा क्यामत लाई जाना। हुण वो बंदा कि जिहड़ा कहंदा है कि मज़ारात वाले ये मुर्दा ने, हुण ये कुरान है, कुरान कहंदा है कि मरण तो बाद असां तुहानू फिर जिंदगी दे दिन्ने आ। ते किते दूर भी नहीं है, ये पहला पारा है। ये जिथे है ना युदिल्लु बिही कसीरन व यहदी बिही कसीरा, इस तो अगली आयत ही है। यानी पहले अल्लाह ने गुमराहां दा जिक्र कर छड्या ते बाजू गुमराहां दे एक इतराज नूं भी जिक्र करके ते जेड़े हिदायत वाले सन उन्हां नूं हिदायत दे छड्डी है। फरमाया मरण तो बाद अल्लाह फिर तुहानू एक जिंदगी देवेगा, और वो जिंदगी है कबर दी जिंदगी। ते मेरे ख्याल च जिहदे कोल जिंदगी हुंदी है वो जिंदा ही हुंदा है। वो की हुंदे? वो जिंदा ही हुंदा भाई। ते असां मुर्दियां कोल नहीं जांदे, असां ते जिंदियां कोल जांदे।
ساڑھے داتا حضور زندہ نے. کیسے زندہ نے؟ اللہ فرماتا ہے لا تشعرون, تو انو شعور نہیں ہے کہ وہ کیسے زندہ نے, لیکن قرآن دی روح دے نال وہ زندہ نے. جڑا بندہ کہندے مردہ نے وہ قرآن دا منکر, تے جڑا قرآن دا منکر ہے وہ کون ہے؟ تھوڑے بولے ساری گلاں مولویاں کولوں ہی نہ تساں کوایا کرو, کچھ اپنے ذمہ بھی لیا کرو. جڑا قرآن دا منکر وہ کون ہے؟ کافر ہے. تے قرآن کہندا ہے قبر دے اندر جڑا چڑھا جاندا ہے وہ کی ہے؟ زندہ ہے. تے جدوں زندہ ہے تے اج دا بندہ کہے کہ وہ مردہ نے, تے قرآن دا منکر ہویا یا نہیں؟ تے جڑا قرآن دا منکر ہے وہ کون ہے؟ ٹھیک ہے, ہن ٹائم بھی مک گیا. اللہ تعالیٰ جو کچھ سنیا عمل دی توفیق عطا فرمائے. وما علینا